جے پیسہ دینا حضرت سامودہ تے پتہ ہی کوئی نہیں یہ نہیں پتہ کل ایسے ٹائم اسی کل 10 بجے مٹی دے ہوتے ہونے یا اسی مٹی دے تھلے ہونے وَمَا تَدْرِي نَفْسٌ مَا ذَاتَ کَسِبُ غَدًا اندہ ترجمہ منی رب دی رضا اوے بیڑیاں آلیا منی رب دی رضا اوے سب جان دا خدا اوے نہیں کسے نو پتا کل کی ہونا منیے رب دی رضا اوے سب جان دا خدا نہیں کسے نو پتا کل کی ہونا بھائی اوے بھائی رب کو ڈریے اچھا دم نہ پہ بھریے اوے کوئی مان نہ پہ کریے نہیں چاٹ چاٹ دا وسا اوے نہیں چاٹ دا وسا نہیں کسے نو پتا کل کی ہونا بھائی رب مرضی کریں دا اوے پیڑیاں آلیو رب مرضی کریں دا اوتے بادشاہی ہے دیں دا اوے چاہے تختوں سوٹیں دا انہوں کی پروام اوے نہیں کسے نو پتا کل کی ہونا ہووے رب نو جو بان آج تقدیر ہووے رب نو جو بانا اوے لکھیا پاس نہیں ہو جانا اوے پاوے کیٹا کوئی سیانا ہو جان دیئے خطا نہیں کسے نو پتا کل کی ہونا منیے رب دی رضا اوے منیے رب دی رضا اوے سب جان دا خدا اوے نہیں کسے نو پتا کل کی ہونا اوے مقدران والے او بندے جنہ دا پیسہ مسجد لگ جائے نا حضرت مسیحتاں بنانا اے نبیاں دی سنت اللہ دے پاک پیغمبر جناب محمد وقفا والسلام والسلام علی سید الانبیاء اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یعمر مساجد اللہ نت نت سجوگی نے آنا نہیں تیری گلی میں چنا دو جانا نہیں اے تو ساں سننا تے آساں سنانا نہیں صدا سندا جائیں گدا دے تو اوتھے کسے دا چلنا چارا نہیں اوے میاں عملاں باج چھٹکارا نہیں یہ تھے پھیرا پھر دوبارہ نہیں دلا سمجھ میرے سمجھانے نو اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام
امام کائنات حضرت محمد الرسول اللہ جیڈا مجمع ماشاءاللہ اونی درود پاک دی آواز نہیں آئی. ایک دفعہ تساں ساریاں پڑھنا بھی بلند آواز نالے تاکہ اللہ جی راضی ہو جان. جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے. میرے تو پہلے شارع سلام خطیب سلام حافظ عبداللہ نثار صاحب اور شارع سلام حافظ عبدالعظیم ربانی صاحب وہ بھی ماشاءاللہ لاہور تو تشریف لے آئے تو اڈے پینڈ اندر اے بھی لاہور تو آئے. اللہ انہا مہمانہ دا آنا اور انہا دا نبی پاک دیاں نعتاں سنانا اللہ پاک اپنے دربار اندر قبول فرما لیں. اللہ ذریعہ نجات بنا دے. بڑی توجہ نال بڑے دھیان نال تسی اللہ اندر رسول دی گل سننی ہے اور تسی بار بار ادھر ادھر نہیں ویکھنا. بالکل گرمی ہے لیکن پکھے بھی تا چل رہے ہیں, باہروں بھی ہوا آ رہی ہے اور اسی بار بار پانی بھی پی رہے ہیں. اسی تامی ایڈے پریشان بیٹھے ہیں لیکن او سن او بھی تے ماما دے بیٹے سن سیابی آندیں ادھن کر کے نا ایک سیابی دے حلق تے تیر لگے ہیں. میدان جہاد جی انہیں ہاتھ نال اشارہ کیتا, انہیں کہا بھائی کوٹ پانی پہلا. سیابی آندہ میں پانی دا پیالہ لے کے نا ان دے قریب آیا, انہیں اشارہ کر کے پوچھیا کہ بھائی اذان ہوگی. سیابی آندہ میں آکھیا بھی اللہ علیہ تو حیاتی موتی کشم کاشے ہیں, خون تیرا بغرے ہیں, تینوں کی لگے ہون چھیتی نال پانی پی لیں. انہیں اشارہ کیتا سر ہلا کے نا اشارہ کر کے آکھیا نہیں بھائی جان میں روزہ رکھے ہیں, میں روزے دی حالت جیاں. یعنی رمضان بھی نہیں سی, غیر رمضان میدان جہاد جن روزہ رکھ کے لڑدا بھی ہیں. وہ بھی تے ماما تے پتر زن اللہ نے تاں کر کے تے کہہ دیتا ہے سونے ہیں انہوں کہہ دے ٹر دیاں پھردیاں ہی کہہ دے جنتی نے رضی اللہ میں نہ ساریاں تیرادی ہو چکیاں وہاں. اس کر کے نا ہو سکتا ہے اللہ آج دی رات لکھے لا دیں. چلو اے بھی ہوندہ ہے بعض دفعہ مولوی صاحب دی گل سمجھ نہیں آندی, ایویں بعض دفعہ ہو جاندہ ہے چلو ساڑی گل سمجھ آوے تے پہویں نہ آوے. جنی دیر تسی مسجد بیٹھے رہو گے اللہ جاندہ ہے فرشتے ثواب لکھ دے رہیں گے. کہہ دے سبحان اللہ. جنی دیر تسی اللہ دے کرچے بیٹھے رہو گے نا فرشتے ثواب لکھ دے رہیں گے. ویسے بھی میں توڑے پنڈ میرا خیال ہے پہلی مرتبہ آیا تے مہمانہ توڑے سارے پنڈ دا پراؤنا سبحان اللہ. پر جڑا کوئی چودری ہوندہ ہے نا ڈیرے دار ہوندہ ہے او مہمان دا بڑا قدردان ہوندہ ہے. ایک دن نا کسے نے خاتم تائینوں پوچھ لے ایک گل یاد رکھ لو پرونے نصیبہ نال آندے جے بولو پرونے نصیبہ نال مہمان آنا متھے دے وٹ نہیں پانا چاہی دا. مہمان روٹی کھا کے پانی پی کے کرو باہر نکل دے تے بیماریاں مصیبتہ اللہ کر چو کٹ دیندہ جی. ایک پلا کنے بول بولیا سی پرونے آن نصیبہ نال. حاتم تائی نو کسے نے پوچھے حاتم تائی تیرا چرچا بڑا ہے, جنہوں پوچھنے ہیں سخی ہوندہ حاتم تائی کہ میں ایتھے آکھو تے تو انہوں دعا دے رہے ہیں اللہ تعالیٰ تو انہوں سارے انہوں حاتم تائی جنہ مال دے چھڑے. اللہ تعالیٰ تو انہوں دل بھی حضرت عثمان جیسا عطا فرما دیں. اللہ تعالیٰ تو انہوں انہا رزق حلال دیں. ایک چودری آئے ایک سردار آئے وہ آکھے نہیں بھائی دروازے سارے محلو آنے. دوسرا آکھے نہیں بھائی تو ماما لگنے محلو آمنے. تیسرا آکھے نہیں بھائی چپ کرو محلو آمنے. حتیٰ کہ اللہ تو انہوں انہا دے وے تسی پرچیاں پاؤ. نہیں بھائی میں پیسہ مسیدے لاؤنے, نہیں بھائی میں لاؤنے. اللہ تو انہوں رزق حلال انہا دے وے آمین کہہ چھڑ. حاتم تائی نا بڑا بڑا سخی آدم پیسہ بھی بڑا. حاتم تائی کہنے لگا سی سیر دے گئے رات پہ گی جنگل ایک نا جھونپڑی جی سے اسی جا پوا کھڑکایا
22 23 साल का एक मुंडा बाहर आया। मैं आख्या भी मुंडिया को खाण पीण लई शै पई, वो हस के आंदा परौणे आन नसीबां नाल, परौणे आन। उन्हें मंजी मुंजी कढ़िया ने कहा बवो यार परौणे आ नसीबां नाल, जे आ ही गया जे नसीबां नाल बवो की खाओ दे। खादम ताई आंदा मैं ढिला जिहा मूंह करके, ढिला जिहा मूंह, जिहड़ा बंदा वड्डा हुंदा ना वो ज्यादा मजाक करदा हासे नाल, मैं ढिला जिहा मूंह आख्या मैं यार ना मगज होवे भुन्निया बकरे दा ते चस आच। उन्हें लै परौणे आ नसीबां नाल बवो, उन्हें मगज लिया भुन। खादम ताई कह लगा असी 3 4 सा बुरकी बुरकी पाई, वो फिर आंदा परौणे आ नसीबां नाल होर की लियावां। खादम ताई कह लगा मैं खेडे पै गया भी ना तो इत्थे इछरा बाजार है, मैं कह मैं तिके फल लिया भज गई हो, मैं उन्होंने आखा भी ना तो बाजार ना दुकान, वो आके परौणे आ नसीबां नाल होर की लिया। कह लगा मैं ढिले जा मूँह नाल ना फिर चला आख्या मगज पिया ही, उन्हें कह लिया परौणे आ नसीबां नाल बहु मैं लिया ना, वो फिर कोई घंटा ला के फिर उन्हें मगज लिया। खादम ताई कह लगा असी भी हासे पै गए, सर्दी बड़ी सी रात लंबी सी, असी 7 वारी मगज मंगे हासे नाल, 7 वारी मगज भुन के लै। हुण असी वहम च पै गए भी रात मगज लिया कितों पे है भी जंगल। सुबह जान लगे ना तो मैं आख्या भी भाई गल सुन इन्ना मगज लिया कितों ही आंदा परौणे आ नसीबां नाल। मैं आख्या मैं ते नहीं पूछा, मैं पूछा उन्हें क्या हजरत मैं मानो मेरा अब्बा फौत हो गया सी, एक बकरी सी मेरे प्यो दी, मैं जंगल च चरांदा चरांदा जना 7 भारू बने ने, तुसी अल्लाह वालों 7 वारा मगज मंगया, मैं 7 भारू ही को दिते जे। खादम ताई ने हाथ मारे आपदे सिर ते, होए होए तू 7, उन्हें कहा बस 7 भारू ज़बा कर दिते। खादम ताई उस तो बाद जिन्हों मिलता सी ना कहता सी जिन्हें मैथों वड्डा सखी वेखना उन्होंने वेख। खादम ताई घरे गया वापस, मुलाजम बुलाया, हो रहा है मुलाजम, पर्ची भी लिया कलम लिया, जी सर। हाजी साहब ने कहा लिख 10,000 उठ। हुण मुलाजम बिट बिट वेख के खादम ताई दे मूँह वाले 10,000 उठ, तुहाडा सारा भेड़ियां भी इकट्ठा हो जाना तो इन्ना उठ नहीं बननी, लिख 10,000 उठ। उन्हें कहा साहब जी 10, उन्हें कहा लिख 10,000 उठ। साहब जी लिख ले, अगे लिख 10,000 गां। उन्हें फिर वेख्या साहब वाले, साहब जी ने लिख 10,000 गां। साहब जी लिख ली, लिख 10,000 बकरी। साहब जी लिख ली, अगे लाल है और जंगल च एक मुंडा रहिंदा है एड्रैस, ओनू दे के आते नाल आखी जरा रात तेरा मेहमान बनया ना वो हातम ताई सी। खादम ताई पता जे कौन सी जिंदा ना सुन के साडा नबी रो पैंदे सी, ये कोई आम बंदा नहीं सी, इनदा ना सुन के साडे नबी रो पैंदे। और जड़ियां हदीसां जे ना ना अदी बिन हातम, ये हातम ताई दा पुत्र मुसलमान बनया सी ना, उनदे अदी दे प्यो दा ना हातम है। ओ हातम ताई जिंदी बेटी सरकार दे ज़ियाबा छड़ के आए सी ना, ते जिन्हें अदी दी भैन ने जाके आपदे भरा अदी बिन हातम नूं कहा सी, अदी आख्या भैने उन्हां तेरियां इज्जतां लुटियां होणगियां। उन्हें कहा भाई परेशान ना हो, जड़ियां इज्जतां मैं सोने दे ज़ियाबा च पाईयां ओ इज्जत मैं तुहाडे घर भी नहीं पाईया। खादम ताई आंदा भी उन्होंने आखी तेन राती मेहमान तेरा हातम ताई सी, तोहफा कबूल फरमा ले। हजरत साहब ये मुंडे ने कहा सी परौणे आन, असी भी तुहाडे परौणे आ, मेहमान आ, मेहमान दे बड़े हक होंदे ने। इंशाअल्लाह मैं बड़े इख्तिसार दे नाल एवें चंद मिनट गल करनी है, मिनटां च गल करनी, मिनट 10 भी होंदे ने, 15 भी, 20 भी, 25 भी, 30 भी, 70 मिनट भी होंदे ने, 80 मिनट भी होंदे ने। बहरहाल इंशाअल्लाह मैं ना बिल्कुल इख्तिसार नाल तवज्जो मेरे वाले, क्योंकि रब दा घर बनन दिया। सुभान अल्लाह कहो, सुभान अल्लाह। अल्लाह जिन्ना इत्थे जेड़ा पैसा लाया जिन्ना लाया अल्लाह कबूल फरमा ले। एक मैं पिंड जलसे ते गया, उन्हें कहा हाफिज़ साहब असी मस्जिद गिरा दी थी, पिंड है चूड़ियां दे नाल, मस्जिद गिरा दी थी, असी अगले दिन स्पीकर ला लिया, लो जी मस्जिद बनावनी आ बनावनी लियाओ पैसे। रबानी साहब मैनू कारी साहब कह लगे हाफिज़ साहब असी एक मने मर्द एक मने औरतां लैन च लाइया, कोई सोना लैके माई खड़ी, कोई कांटे लैके खड़ी,
کوئی واریاں لے کے کھڑی ادھر بندے لینا چ پیسے لے کے جی پہلے میرے پیسے لو آندھنے اسی پھر لین لائی بندیاں دی ایک پاسے عورتاں دی ایک پاسے حضرت صاحب آسمان ایویں نہیں کھڑا قرآن آندھا انما یامر مساجد اللہ زمین تے جنیاں مسجداں نے اللہ پاک دے گھر میں مسجداں بنانا نبیاں دی سنت دے مسیحاں آباد کرنا نبیاں دی سنت دے سن لو دھیان دے نال جڑا بندہ مسجد دے نال پیار کردا ہے نا محبت کر دیں اللہ پاک اجر کنا دیں گے حدیث پاک نہ ہوئے میں ذمہ دار ہوں اللہ پاک قیامت والا دن ہوئے گا اوے چودھریوں تے سرداروں ڈیرے داروں نمبرداروں تگڑیوں تے ماڑیوں میریاں ماں بہناں بھی سن لین میرے برا بھی سن لین تگڑے بھی سن لو تے ماڑے بھی سن لو جس دن پرانوں چھڑ جائے گا نا ماں پتروں چھڑ جائے گی کہ بیٹا باپ تے باپ بیٹے نوں چھڑ جائے گا اللہ پاک آپ اللہ آسمان تے نا عرش پاک تے اللہ پاک فرمان گے این جیرانی این جیرانی آج میرے گوانڈی کتھے نے میرے گوانڈی اگے آ جاؤں بندے ویکھ ویکھ کے حیران نے نا اللہ سونیا تواڈے گوانڈی کون نے اللہ سونیا تواڈے گوانڈی مقدنا والے کون نے اللہ پاک فرمان گے آئین جیرانی میرے گوانڈی اگے آ جاؤں لوگ ویکھن لگ پین گے اللہ دے گوانڈی کون نے ویندیاں ویندیاں مقدنا والے بندے اللہ پاک دے لاگے آ جان گے نا اللہ پاک فرمان گے اے بندے میرے گوانڈی اللہ سونیا کیا ہے نبی نے آواز آئے گی اے نبی بھی نہیں شہید بھی نہیں اللہ سونیا اے کون ہے اللہ پاک فرمان گے اے او بندے نے جنہ زمین تے میرے گھر آباد کیتے نے اے او بندے نے جنہ زمین تے میرے گھر مسجداں آباد کیتیاں اے او بندے نے جنہ پج پج کے مسجد تے پیسے لائے جنہ دیاں خواہشاں ایسی نا ساڈا پیسہ اللہ پاک دے گھر تے لگ جائے نا حضرت صاحب اوے پیڑیاں دے رہن والے اے پیسہ شے ہی ایسی اللہ جاندا ہے اے پیسہ ایسی چیز اے کتے لاگی جاندا ہے یا تے ٹریکٹر خراب ہو جاندا ہے یا گڈی خراب ہو جاندی یا ماشاءاللہ جلدی جلدی موٹر سڑ گئی نا اے پیسہ کتے لاگی جاندا ہے پر پیسہ کسے چنگی تھاں تے لا لو اپنے ہتھاں نال پیسہ مسیح تے لا لو اے کوئی پتہ نہیں اسی اللہ جاندا ہے اسی کل ہونا کہ نہیں ہونا ہونے بیٹھیاں بیٹھیاں اپنا ذہن بنا لو میں اپنے ہتھاں نال اللہ دے قرضے پیسہ دینا حضرت سامودا تے پتہ ہی کوئی نہیں اے نہیں پتہ کل اس ٹائم اسی کل 10 بجے مٹی دے اوتے ہونا یا اسی مٹی دے تھلے ہونا وما تدری نفس ماذا تکسب غدا ایندا ترجمہ منی رب دی رضا اوے پیڑیاں والیا منی رب دی رضا اوے سب جاندا خدا اوے نہیں کسے نو پتا کل کی ہونا منی رب دی رضا اوے سب جاندا خدا نہیں کسے نو پتا کل کی ہونا بھائی اوے بھائی رب کولوں ڈریے اچا دم نہ پہ بھریے اوے کوئی مان نہ پہ کریے نہیں چٹ چٹ دا وسا اوے نہیں چٹ دا وسا نہیں کسے نو پتا
کل کی ہونا بھائی رب مرضی کریندا اوے بھیڑیاں لیو رب مرضی کریندا اوتے بادشاہی ہے دیندا اوے چاہے تختوں سٹیندا انہوں کی پرواہ اوے نہیں کسے نو پتا کل کی ہونا ہووے رب نو جوبان آج تقدیر ہووے رب نو جوبان اوے لکھیا پاس نہیں ہو جانا اوے پاویں کیٹا کوئی سیانا ہو جاندی ہے خطا نہیں کسے نو پتا کل کی ہونا منیے رب دی رضا اوے منیے رب دی رضا اوے سب جان دا خدا اوے نہیں کسے نو پتا کل کی ہونا اوے مقدراں والے او بندے جنہاں دا پیسہ مسجد لگ جائے نا حضرتی مسیحتاں بنانا اے نبیاں دی سنت اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک سارے پڑھ لو اللہ مدینے لے جائیں آپ سرکار مکیوں مدینے آئے نا ایندہ پہلے تے نا یسرب اے مدینہ تے بات بنے ہیں جس ٹائم ساڑھے نبی دے پیر لگے نا اے مدینہ تے اودو بنے ہیں ایندہ پہلے نا یسرب سی مدینہ تے بات بنے ہیں آپ سرکار یسرب آئے نا مدینے آئے آندیاں نال ساڑھے نبی نے آکھی ہے آپ فرمان لگے میں جانا ایتھے میں اللہ دا گھر مسجد بنا دیا او بندے نو مبارک باد دینے جندی تھان تے مسجد بن گئی ہے نصیب والا او بندہ جندی زمین جے مسجد بن گئی ہے نا جس دا مکان ہوئے نا مسجد نال بعض تھاواں تے او بندہ بڑا سخت ہوندہ ایتھے ہورے کی لات لے بعض جگہ تے نا جڑا ہوندہ نا مسجد دا گوانڈی او کڑلا بڑا ہوندہ بھائی میں نہیں تھا تیری مسجد نو اوے مقدراں والے او بندے در اکھاں چوک میرے والے اے بھیڑیاں دی سر زمین تے اے بھیڑیاں دی زمین تے اے اٹا نہ ویکھ اے لینٹر نہ ویکھ رب محمد دی قسمیں سونے نبی آکھے ہے قیامت والا دن ہوئے گا اللہ فرمائے گا جبریل جا زمین تے پر مار کے کھگا پا جنیاں زمین تے مسیحتہ میرے گھر نے اد کر کے کھگے پا کے اللہ دے زمین سمیت اٹھا کے میری جنت شامل کر دے کہ جنہ دا پھر پیسہ لگا ہوئے گا مسیح تے پھر جنہ دا پیسہ لگا ہوئے گا زمین تے لینٹر تے پکھیاں تے دروازیاں تے اے نہیں آکھنا کہ میں پکھا لاؤں گا پکھا سال بعد سڑ جائے گا تے ثواب ختم ہے اوے نہ پکھا سڑے گا اللہ جانتا ہے لوا خراب ہو کے پگھل جائے گا آخرکار مٹی بنے گا او مٹی تے قیامت تک زمین تے رہ گی جب تک اندے ذرے مٹی زمین تے رہ گی قیامت تک ثواب ملتا رہے گا لیکن ایک گل یاد رکھو نیکی نصیباں دی بولو نیکی نیکی مقدرہ نال نصیبہ نال نیکی ہر بندہ مسجد نہیں پیسہ لا جاندہ در صاحب تو آڈے پیڑیاں وچ ایسے ایسے بندے ایتھے بھی بیٹھے ہونگے ایک ایک بندہ کلا کلا مسجد بنا سکتا ہے پر دھیانی کوئی نہیں کوٹھیاں والے بڑا دھیان ہے آپ دے مکان والے بڑا دھیان ہے نہیں دھیان رب دے گھر والے دھیان ہی کوئی نہیں نبی علیہ السلام نے فرمائی تھے میں مسجد ایتھے اشارہ کیتا ایتھے میں مسجد بنانا چاہنا یارے گار کھڑے ہو کے کہن لگے سونے اے جتنی تھان ہے نا میں ابو بکر دی جیب جو پیسے لے کے تھان لے دیں حضرت صاحب سن لو مر جانا جے اینا پتران پتہ نہیں قبر تے جانا بھی کہ نہیں جانا اینا پورے تے بیٹھے ونڈیاں پال ہنیاں نے حضرت صاحب اپنے ہتھی مسجد کے پیسے لا جان قیامت تک ثواب والا کون کھول جائے گا مسیح تے پیسے لانا کنا ثواب ہے ابن اسیر لکھی ہے پہلے حوالہ سن لو
ابن اسیر چ لکھیا ہے نا ادھر میرے والے ویکھ لو اے گل سنن تو بعد تانوں سمجھ نہ آوے تے تہاڈی قسمت صحابی آندا میں کسی علاقے چ گیا اوتھے میں عجیب منظر ویکھیا اینا دیوے نے دیوے نو تاراں پا کے دیوے لمکا دیتے نے جویں تسی پکھے لمکائے نے ایویں تاراں پا کے پکھے لڑکے نے دیوے لڑکا دیتے نے تیل پا کے صحابی آندا مینوں سونے لگے نا دیوے بال دے میں آپ دی جیب چو پیسے لا کے نا دیوے خریدے راتوں رات مدینے آ گیا میں آندیا نال آ کے بندہ نہ لا کے راتوں رات نا ساری مسجد اندر تاراں پا کے دیوے لمکا دیتے نا میری ماواں بہناں بھی سن لین میرے بھرا بھی سن لین حضرت جی گل پڑے دھیان نہ سن والی حدیث پاک اندر لکھی ہے ابن اسیر والے لکھی ہے ان راتوں رات دیوے بال دیتے فجر دی اذان ہوئی ویندیاں ویندیاں صحابہ نال ساری مسجد بھری جاندی سرکار میرے نبی فجر دیاں سنتاں کرے پڑھ کے مسیح تے آندے تسی فجر دیاں سنتاں تسی بھی کرو پڑھ کے مسیح تے آ کرو میرے نبی سنتاں پڑھ کے مسجد دے اندر تشریف لے آئے سرکار نے مسجد پیر پا دیتا میرے نبی پاک دا حجرہ ان کر کے مسجد دے نال آپ سرکار نے اپنا دروازہ کھولے ان کر کے مسجد پیر رکھے مسجد اندر دیوے بال دے بین لیٹاں پال دیاں پیاں آپ سرکار دا مکھڑا ہے پاک بار بار لیٹاں والے پھردا پیا اے صحابیاں آندا میں تیسری چوتھی صف چ لوٹ کے بیٹھا میں بار بار چادیاں مار مار کے سرکار دے مکھڑا ہے پاک والے وینا پیا کتے سرکار ناراض نہ ہو جان کتے ساڈا سونا نبی ساڈے تے ناراض نہ ہو جائے کتے نبی پاک اے نہ کہہ دین اے نواں کم کنے کیتا اے دیوے کنے لا دیتے صحابیاں دا میں سارا بیٹھا ڈری جانا پسینے چھوٹے پین آندا کیونکہ جے نبی پاک ناراض ہو گئے انتا بتا اعمالکم کتے ساڈے سارے اعمال اللہ برباد نہ کر دیں اے تے ساڈا حال پیچھے نمازاں بھی پڑھی جانے ہم اور بھی صاف دیں اسی گلے بھی کیتے جانے ہم اور بھی صاف دیں علامہ ابن قیم لکھے حضرت جی سن لو تیان دے نال جس بندے بیر کمال آپ دے مسیح دے مولوی نال جن بیر کمال آپ دے کاری نال جن بیر کمال آپ دے خطیب دے نال اللہ دیاں 7 نسلاں چ آپ دے قرآن ہی پیدا نہیں ہون دے جن غیر کمال یا مولوی دے نال علامہ ابن قیم لکھی ہے اللہ 7 نسلاں چ آپ دے قرآن تے عالم دین نہیں پیدا ہون دے گا اس کر کے ڈر جا اوے چودھریوں تے سرداروں اوے پیسے والےوں علماء دا حیا کر میرے سونے نبی آکھے علماء دا حیا میرے محمد دا حیا دے حضرت جی سن لو کیونکہ میرے نبی دے دین دے وارث علماء اے صحابی ڈردا پین آندا کتے سرکار دیں متھے پاو تے وڈ نہ پے جائے جے وڈ پیندا گیا انتا پتا مالکم ساڈے سارے اعمال اللہ برباد کر دے گا آندا میں کب نہ پیا سرکار بار بار لیٹاں ویکھیاں بار بار ویکھیں آپ سرکار مصلی تے آ گئے اللہ سونے اے جن آئے بیٹھے اینا سادن و ریاض الجنہ اندر 2 رغبتاں نصیب فرما آپ سرکار ریاض الجنہ دے اندر آپ سرکار مصلی تے آئے صحابہ نے صفاں بنائیاں نماز سرکار نے پڑھا دیتی سلام پھیرے اے صحابیاں دے سونے نبی کر کے پیشانوں منہ کیتا صحابہ والے آپ سرکار نے اپنا سونا ہاتھ اٹھایا انہاں دیویاں والے آپ فرمان لگے اے میری مسیح تے دیوے
تے لائٹاں کنے لا دیتیاں کہ صحابیاں آندا میں اگے ڈرنا پیا سا ہور چھوٹ مینوں پسینے گئے میں تھلے منہ کر لیا سرکار آکے آدھی وے مسیح تے کنے لائے اوے مسیح تے پیسے کنے لائے صحابیاں آندا میں کم دا اٹھیا میں آگیا سونیا دیوے میں لا دیتے آن فرمان لگے اگے آجا میرے مسلح دے کول ابن عسیر لکھی ہے صحابیاں آندا چھوٹ پسینے مینوں گئے جے میں سرکار دے سامنے آکے کھڑا آن فرمان لگے کتھوں لے آندے دیوے آندا سونیا فلاں مقام تو گل بڑے دھیان نہ سن والی سونے نبی آکے ہوئے میرے صحابی سن لیں شیخ صاحب حوالہ نہ ہوئے میں ذمہ دارم ابن عزیز لکھی ہے سرکار آکے آج میں اینا تیرے راضی ہو رہے ہم اینا راضی ہو رہے ہم آج میں تیرے تے اینا خوش ہو رہے ہم آج مسیح تے پیسے لا کے اللہ دے کارنوں چمکا دیتا ہی ہوئے میرے صحابی آج جے میرے محمد دی بیٹی بیٹھی ہوندی میں نے کہا آئی تینوں دے دینا سی نیکی مل دیئے نصیبہ نال بولو نیکی مل دیئے بابے سمسام آکیا پیسے لیاؤ مسجد بناونی ہے پتا جے بابا سمسام کون ہے ربانی صاحب 45 وارہ مکہ مدینے گیا جے میں نے ایس دفعہ پتہ لگ گیا کہ بابے سمسام دا ایک بازو بھی کوئی نہیں سی 45 بارہ مکہ مدینہ ویکھا ہے ماڑا جمال لے آؤ بھئی پیسے باروں کو بندہ لنگ دا بیا سن دا بیا انہیں پیسے کلے مسیح بابے نو آکھوں میرے بھی پیسے لا لو منڈا پیسے لے آیا انہیں کہا بابا جی پیسے لے لو پر بندہ عیسائی جی پیسے عیسائی دے گیا جینا بابے سمسام نے پیسے پڑھے نماز پڑھائی کہنے لگے جماعتیوں عیسائی پیسے دے گیا ہے کی کرنا چاہیے دے لائیے مسیح تے کہنا تو انہوں پتہ ہے نا بندیاں دا نمازیاں دا کسے کی آکھیا کسے کی آکھیا بابا سمسام بارات لا دے اوتھے پول بنا دے اوتھے فلاں کام بار کر دے مسیح تے نالائی پیسے عیسائی دے او گل پہنچ دی عیسائی تک پہنچی جنہیں پیسے دیتے سن تیرے پیسے تا لوگاں نے قبول نہیں کیتے مسلمانہ نے باہر لاؤ تیرے پیسے عیسائی ہس کے آندہ جنہوں دسیا انہوں ہس کے کہنے لگا میری پروں جتھے مردی لا دین میں تی اللہ واسطے دے آیا میری پروں سوٹ دین رات لا دین میں گندے واسطے پیسے دے کے آیا بولو ایک باری سارے جدو اللہ واسطے دیتے جان او دو پھر قسم عرش پاک بھی چرچے ہو جان بابا سمسام آندے گل پہنچ دی پھر بابے سمسام گل بابا جی تو اڈے پیسے عیسائیاں دا جتھے مردی لا دین میرے پیسے اللہ واسطے دے آیا بابے سمسام نو اطلاع ملی عیسائی تے میں آندہ بین بابے سلام نماز دا پھرے بندیاں والے منہ کر کے بابا سمسام آندے حاجی صاحب گلاں بڑیاں قیمتی سن لو دوبارہ پتہ نہیں ملنا کہ نہیں ملنا بابا جی سمسام کہن لگے اوہ جماعتیوں سن لو کسی نو اعتراض کرن دی لوڑ نہیں تو اڈے پیسے مسیح تو باہر لگ سکتے ہیں پر عیسائی دے پیسے میں مسجد محراب چلاواں گا کیونکہ عیسائی نے گل بڑی وڈی کی دیئے میں تے دے چلے اللہ واسطے کتھے یاد آئی ملکہ زبیدہ ربانی صاحب گل بڑے دھیان سن والی بس میں گل مکان لگا حج واسطے گئی اللہ تو انہوں بھی حج تے لے جائے اللہ انہوں 18 میل
18 کلومیٹر ٹور کے عرفات میدان چ لے جا اللہ سونے انہوں بیت اللہ چوں 18 کلومیٹر عرفات دی میدان چ لے جان ہولی نہیں اچیاں من کہہ چھڑوں ملکہ زبیدہ نے ویکھیا گرمی دی بڑی شدت حاجی پلک دے پہنے ملکہ نے آکھیا میں جانیاں نہر بنا دیتی جائے حاجیاں واتے تھے پانی آ جائیں ٹھیکیدار آندہ ملکہ کوئی گل کرن والی کرو بھلا پہاڑ توڑ کے نار بناونی سوکھی ملکہ زبیدہ آکھیا اے میں نہیں جان دی سوکھی کی اوکھی خرچہ کن آئے گا ٹھیکیدار آندہ ملکہ تری سوئی تو بار خرچہ آئے گا ملکہ ہس کے کہنے لگیاں اوہ ملکہ زبیدہ ہس کے کہنے لگیاں میری اماں پہنا بھی سن لین آپ دے کانڈے کو کے لاگے ہتھی کر لو جے ملکہ زبیدہ دی طرح جنتا لینیاں جے ملکہ زبیدہ کہنے لگیاں اوہ ٹھیکیدارہ سن لین پہاڑ تے ہتھوڑی لے کے نا ایک واری ساٹھ ماریں گا ایک ساٹھ دے بدلیں ایک دینار بھی خرچ جائے گا ملکہ کام رکڑنی دے گی نہر بنا دیتی گئی ہے جاؤ جا کے میں کھاؤں آج بھی پہاڑ دے منے منے ملکہ زبیدہ او نہر بنائی آج بھی کھڑی نہر بن گی پانی آگیا رجسٹر ایڈیاں پڑھنا ٹھیکے داراں پڑھیاں ملکہ ہی صاحب لے لے ملکہ کیا نانا کسے بندے نے کاپی نہیں گولنی نہیں دسنا جو لکھئے بچ رہن دیو کتاباں چھیں پنڈا دیاں پڑھنا چک لو تے میرے نال آجوں دریا تے لے گئیاں سمندر تے ملکہ پہنچیاں آسمان والے وے کے کہہ لگیاں ان کر کے رجسٹرہ دیاں پڑھنا کاپیاں دیاں پڑھنا جنہ تے حساب لکھیا سی ان کر کے پھڑ کے سمندر دریا چے روڑ کے آسمان والے وے کے رو پہیاں آکیا اللہ سونیاں میں پیسہ تیرے واسطے لا دیتے اللہ تو راضی ہو جائیں اور تسی بھی مسیح تے دروازے لا دیو اللہ میرے تے راضی ہو جائیں حضرت صاحب یہ نہیں پتا حضرت جی اگلے ہفتے کسی نو دل دا ٹیک ہو جائیں اتے ڈاکٹر آکھیں 10 لاکھ ہونے لے آؤں ہونے بائی پاس کرنے اور تسی رات تو رات ہی مجھاں گاواں بیچو گے بندہ بچا لو رب محمدی قسم اور لاکھ مسیح تے لاؤ اللہ تیرے دیوال نہیں بند ہون دے گا اوے 50,000 مسیح تے لا چھٹوں اللہ دل دا ٹیک نہیں ہون دے گا اوے لاکھ مسیح تے لا لو اللہ توڑی جانا دیا اللہ توڑے مال دیا اللہ ہی فاتح فرما لے گا حضرت جی توڑی 10 لاکھ دی مجھ مرنے اگلے ہفتے اے لوئے محفوظ لکھی ہے اوے لاکھ مسیح تے لاؤ اللہ مجھاں گا نہیں مرن دے گا اے ملکہ زبیدہ سمان والے وے کی آکھی ہے اللہ سونیم میں پیسے تیرے واسطے لا دیتے اللہ میں قد حساب لان اللہ اینا کلوں میں نہیں حساب لے آتے قیامت نو تو میرے کلوں حساب نہ لائیں میرے نبی آکھے آج میرے محمد دی کوئی ہور بیٹی بیٹھی ہوندی میں نکاح تنوں دے دینا سی کیونکہ تم سیتے دیوے لائے نے ایتھے بول کی بولیں گا ہو تنوں کی دساں سوام سیتے پیسے لان دا حضرت جی حوالہ نہ ہوئے میں ذمہ دار حضرت صاحب ایتھے چاچے دا پتر بیٹھا ہے پلی صاحب نبی پاک دے چاچے دا پتر انہیں پان چکی انہیں آگیا سونے میری بیٹی بیٹھی ہے نکاح دے چھڑو اینا ثواب جے مسیح تے پیسے لامنا حضرت صاحب آخری گل سن لو دعا کریے حدیث سے بھی آندہ من بنا للہ مسجدن اگے کی ہے بن اللہ لہو بیتل فی الجنہ زمیندار بیٹھے ہوں کنک دا ریٹ کونی کی کر لیا جے مکی کھڑی کھڑی ڈگ پہ سیلیں دے ہو مکی 200 دے من دے بجائیں 70 من نکل آوے اللہ دا کی بگاڑ سکتے ہوں
مجھ گاں کھڑی کھڑی ڈگ پہ اللہ دا کی بگاڑ لوگے حضرت صاحب ہون دے راجے دے اللہ دے تو مسیتے پیسے لا دے آپ دیاں طاقتاں لاگے تو زمین تے مسیتے طاقتاں وخا میں جنت دی کوٹھی جی اپنیاں طاقتاں وخاواں گا ایک شاس سیٹھ عبداللہ رہندہ سی سعودی عرب اندر آندہ مسجد بنانی کلے بنانی کہو سبحان اللہ کلے بنانی ٹھیکے دار واقعہ سارا پیسہ پڑ کسی دا روپیہ بھی مسجد دے نہیں ہو لاؤنا کہو سبحان اللہ ٹھیکے دار آکیا سیٹھ صاحب شاہ جی مینوں کی لوڑے پیسہ لاؤں مینوں تے اٹھاں نال سیمنٹ نال سریے نال ہونے کیا چک پیسہ دے مزید بنا پر کسے گلو پیسہ مسجد بندی پئی مسجد بن کے تیار ہو گئی سیٹھ عبداللہ ستا پہ کی میں دے جنت جے بہت بڑا محل اللہ نے دے دیتا ہے ان دے محل دے سامنے دروازہ آمنے سامنے کما جی دا محل امان جری مسجدی گوانڈن سی ان دا محل می سامنے اٹھیا تیاب نو چنجولیا تو تے مسجد بنائی اممہ نے کی بنایا فوری پھج کے مسجد تے آگے آندہ ٹھیکے داراں کندہ پیسہ مسجد تے لا دیتا ہی ہونے کیا سیٹ قسمہ چکال ہے نہیں لایا آندہ پتہ لو سارے مزدور بلائے ہاں بھئی 100 کندہ پیسہ لایا ایک مزدور آندہ سیٹ جی پیسہ تے نہیں لایا ایک دن بیلچے دی لوڑ پئی سی سامنی اممہ کلوں بیل جا پڑیا سی ایک دن بیلچے دی لوڑ پئی سی مسیح تے کوئی کام سی بیلچے دی لوڑ پئی میں سامنا اممہ دا بوا کھڑکایا ہے اممہ نے بیلچہ دیتے ہیں اور کسے کلو نہیں رپیا لیا سیٹھ عبداللہ پھج کے گیا نا جا کے اممہ دا دروازہ کھڑکا دیں دیں آندے اممہ رانی ایلا چیک لکھ ریال دا چیک اممہ لے لے او بیلچہ پرانا جا مینوں دے تھے اممہ دینا سیٹھ عبداللہ نا آندہ نہیں اممہ 10 لاکھ لے ریال 10 لاکھ ریال لے او بیلچہ مہینوں دے اممہ دی سیٹھا چلا جا بار نہ آکھی جا آندہ نہیں اممہ ایک منے بیلچہ رکھ لے ایک منے سونا پا دینا پر بیلچہ مہینوں دے اممہ دی سیٹھا چلا جا میں بیلچہ نہیں ہوتا جراراتی خواب تو گر چکے ہوں میں ہی خواب گر چکی ہوں حضرت صاحب مسیح پیسہ نام نائنہ ثواب میرے سونے نبی نے آکے اے نالی تھان کون لے کے دے گا اللہ دے کارنم اور کون لاب کے لیان حضرت عثمان اٹھے مجھے چون آندھنے سونے اعلان نہ کرو عثمان دے بیٹھے کوئی نہیں بولے گا سونے نال دی تھان تو آڈنگ اسے ٹیم لے کے تم اللہ دے کارنوں دے دیتی اور سونے نبی آکے ادھر رکھاں چکو میرے بھلیں حدیث پاک جے نہ ہوئے میں ذمہ دار سرکار آکے جتھے بڑھے میں گاں پیٹے پا لی سارا مجمع گواج میرے کو ایکو ایک گاں دیارے دی سی میں سانبی پا لی میں وہ گاں رب دے کارنوں دے دیتی ہاں بھئی ہون کنے پہلا بولنا ہے پہلا